حضرت نو کمیز ویکھ کے تے ساری گل سمجھ آ گئی. حضرت فرماندے نے او پترو اے تے تسی گل آپ بنائیے, اے تے ساری کہانی تواڈی اپنی گھڑی ہوئی ہے. میرے یوسف نو تے بیڑیاں نے نہیں کھادا. اللہ اکبر. تے مولوی عبدالستار رحمت اللہ علیہ اے تے دا ترجمہ ایویں کردے نے, کہندے نے کہ او بگیاڑ تواڈے نالوں نکلیا بہت نیارا, یوسف دا تے بے ادب نہ ہویا تے یوسف کھا گیا سارا. تسی کہو بگیاڑاں کھادا یوسف بدر منیرا, تسی کہو بگیاڑاں کھادا اے یوسف بدر منیرا. او کرتے دا تے بے ادب نہ ہویا تے یوسف کھا گیا سارا. حضرت فرماندے نے قال بل سولت لکم انفسکم امرا, بیٹے ہوئے تے تواڈی اپنی بڑائی کوئی کہانی ہے, مگر اس سارے موقع تے حضرت یعقوب علیہ السلام دا رد عمل کیے. حضرت فرماندے نے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون. حضرت فرماندے نے میں اس موقع تے صبر ہی کرانگا, صبر کرنا ہی بہتر ہے, مگر جو تسی کہانی بیان کر دے اس کہانی تے اللہ ہی میرا مددگار ہے, اللہ ہی مدد کرے گا. اللہ اکبر. اللہ میرے ویریو حضرت یعقوب علیہ السلام اتنے بڑے حادثے تے صبر دا مظاہرہ کر دینے. بلا تاخیر محترم جناب حضرت مولانا قاری القرآن محترم جناب حضرت مولانا قاری محمد اویس کرنی صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ تو صاحب آپ کے سامنے خطاب فرمان گے. بڑی دل جمی دنال اور محبت دنال سماعت فرماؤ. الحمدللہ وکفا وسلام على عباده الذين اصطفى. خصوصا على سيدنا ومولانا وهادينا ومرشدنا ومرشدنا محمد المجتبى صلی اللہ علیہ وسلم الذي ما ضل وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما
أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے جسے تو پکڑ لے اسے چھڑا سکتا نہیں کوئی اور پھر اسے کون پکڑے جسے مولا تو رہا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف کبھی مصر کا ایک قیدی مصر کا بادشاہ کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے
گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے، میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے، اور میرے اللہ کی رحمت عنایت دیکھیے، میرے اللہ کی رحمت اور عنایت دیکھیے، موسیٰ لینے جائے آگ، مولا پیغمبری عطا کر دے، موسیٰ لینے جائے آگ، موسیٰ لینے جائے آگ، مولا پیغمبری عطا کر دے، میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے، گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے، میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے۔ اللہ دی تعریف تو بعد نبی علیہ السلام دی نعت دے چند جملے تے پھر انشاءاللہ بعد دا آغاز ہوئے گا۔ سب نام پیارے لگ دینے، سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم۔ گونج پینی چاہی دی پیارے نبی دا نام سن کے تے درود پاک دی صدا دل دیاں تھا گرائیاں چو نکلنی چاہی دی ہے۔ آج پتہ چل جائے لیاقت آباد والیاں اج او لوگ موجود نے جڑے نبی پاک نال صحیح محبت کرن والے، درود پاک پڑھنا، نبی پاک دا نام سن کے آپ دے نام دا ادب بھی ہے، احترام بھی ہے، عزت بھی ہے، اور پیارے نبی دے نال محبت دا ایک اظہار بھی ہے۔ تو میں عرض کر رہا کہ سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا، اللہ دے بعد زمانے وچ ہے چرچا محمد دا، ورفعنا لک ذکرک، اللہ دے بعد زمانے وچ ہے چرچا محمد دا، سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم۔ محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، تے وار کے تن دیاں لیراں وی، تے وار کے تن دیاں لیراں وی، کیتا خوب اکرام محمد دا، اللہ دے بعد زمانے وچ ہے چرچا محمد دا، سب نام پیارے لگ دینے،
سب نام پیارے لگ دینے ہے وکرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا صلی اللہ علیہ وسلم اگلے جملے بڑے محبتاں بڑے جملے بڑے کمال دے جملے آگے نے کہ سنگ دل بیج کول آ بیندے کہ دے کول نبی پاک علیہ السلام دے کول سنگ دل بیج کول آ بیندے مک تک لیندے دل دے بیندے سنگ دل وی جے کول آ بیندے دل دے بیندے مک تک لیندے دل دے بیندے تے دشمن وی راتی دشمن بھی لک لک کے راتی دشمن بھی چھپ چھپ کے راتی آ سنن قرآن محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا اللہم صلی علی محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء خاتم الانبیاء رحمت کائنات امام کائنات اور پوری انسانیت دے سردار میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے سامعین گرامی قدر بزرگوں عزیز بھائیوں انتہائی واجب الاحترام معززات اسلامی ماؤں اور بہنوں دعا ہے اللہ کریم اس عظیم الشان محفل ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر میرا اور تساں احباب دا شرکت کرنا محترم جناب حاجی محمد ارشد صاحب اور انہاں دے بیٹے اور دیگر انہاں دے معاونین دا اس پروگرام دا انتظام و انصرام کرنا علماء کرام دا تشریف لیا کے بیان کرنا اللہ ساڑا سارے اندہ آج دا اے عمل قبول فرما کے اللہ دنیا اور آخرت اندر نجات دا ذریعہ بنائے عزیز پیاریو میرے تو قبل میرے بڑے ہی پیارے عزیز برادر حضرت مولانا حافظ محمد ابرار سلفی صاحب حافظہ اللہ تعالی بڑے ہی پیارے اور بڑے ہی احسن انداز اندر پیارے نبی دے رویہ دا تذکرہ فرما رہے سن اور یقین جانو میں راشد بھائی دے سامنے عرض کر رہا سی کہ ابرار بھائی دا اتنا پیارا انداز بڑھیا ایسا پیارا ماحول بڑھیا کہ دل چاندہ سی حافظ صاحب بیان کری جاندے تے اسی سنی جاندے تے ایویں رات بسر ہو جاندی اور میرا خیال تے بھی سیا کہ اس فرمان اس بیان تو بعد دعا ہو جاندی لیکن آجی محمد ارشد صاحب دی بھی محبت نو سلام ہے
کہ انہوں نے بڑی محبت دے نال بڑے پیار دے نال جدوں بھی انہوں دا پروگرام دا انتظام ہوندا ہے میرے جیسے طالب علم نو ضرور مدعو فرماندے نے. اللہ انہوں نو جزائے خیر عطا فرمائے. اور اج دا اس پروگرام دا جو انتظام ہے عزیزم قاری محمد یاسر معراج حافظہ اللہ تعالی دا بتیجا یوسف بن ناصر، اس بیٹے دے اس اعزاز دے اندر اس بیٹے دی پیدائش تے بھی بڑا پیارا پروگرام ہویا. تے اج ماشاءاللہ بیٹا سال دا ہو گیا کہ 2 سال؟ ماشاءاللہ 1 سال دا ہو گیا. تے 1 سال دے ہون تو بعد بھی ماشاءاللہ اللہ دے دین دی محفل سجائی گئی ہے. تے اس مناسبت دے نال میرے ذمے لگایا کہ حضرت یوسف علیہ السلام دا تذکرہ ہو جائے. ویسے تے حضرت یوسف علیہ السلام دا تذکرہ سورہ یوسف اگر بیان کریے تے تقریباً کم از کم 10 گھنٹے چاہی دینے. الحمدللہ میں حضرت سورۃ یوسف علیہ السلام دی سیرت جمعے پڑھائے تے 10 جمعے لگے تے بڑا شارٹ کر کے 10 جمعے دے اندر ختم ہویا. تے اس مختصر جے وقت دے اندر پورا واقعہ تے بیان نہیں ہو سکتا، لیکن انشاءاللہ میں کوشش کرانگا دا خلاصہ بڑے اختصار دے نال جتنا بیان ہو سکے انشاءاللہ بیان کرانگا. تے اللہ پاک اس بیٹے نو زندگی عطا فرمائے، حاجی ارشد صاحب نو زندگی عطا فرمائے، اور انہاں دی بیٹیاں نو بیٹیاں نو انہاں دے دماداں نو اللہ زندگی عطا فرمائے. زندگی رہی تے انشاءاللہ باقی جو رہ جائے گا آئندہ کسے سال دے اندر بیان ہو جائے گا. تو آؤ ذرا بلا تمہید میں اپنی بات دا آغاز کراں. اللہ کریم نے حضرت یوسف علیہ السلام دے اس قصے اور واقعے نو اللہ نے بہترین احسن القصص قرار دیتا ہے. قصیاں وچوں واقعات وچوں ایک بہترین واقعہ ہے، اور اس واقعے نو قرآن مجید اندر نازل کرنے دا سبب یہ ہے کہ ایک دن نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ پیارے نبی کو تشریف فرما اور عرض کردے نے کہندے نے اللہ دے نبی جی کوئی دلچسپ واقعہ دلچسپ جا قصہ ذرا سانو سناؤ. تو پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے اس مطالبے تے اللہ نے حضرت جبریل امین علیہ السلام نو بھیج کے میرے پیغمبر دے قلب اطہر تے اللہ نے پوری دی پوری سورت یوسف نازل کر کے اور بڑی ترتیب دے نال اور بڑے ہی احسن انداز نال اللہ نے حضرت یوسف علیہ السلام دا ایک قصہ بیان کیتا ہے. اور ایدہ آغاز کرنے تو قبل ہی اللہ کریم نے قرآن مجید اندر بات ارشاد فرمائی. اللہ فرماندے نے نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک هذا القرآن. سبحان اللہ. اللہ فرماندے نے اے میرے نبی جی اسی تواڈے تے احسن القصص سب تو بہترین قصہ بیان کرنے آ اس وحی دے ذریعے جڑی وحی اسی تواڈی طرف کیتی ہے، اس وحی دے ذریعے جڑا قرآن اسی تواڈے تے نازل فرمایا. وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ. اس سورت یوسف دے نزول تو پہلے احسن القصص دے نازل کون تو پہلے اللہ دے نبی توانو اس واقعے دے بارے کوئی پتہ نہیں، اے دے بارے کوئی خبر نہیں، مگر اسی قرآن بھیج کر کے توانو پورے دا پورا واقعہ سنایا، احسن القصص سنایا. سبحان اللہ. تے اے دا آغاز ان ہویا کہ حضرت یوسف علیہ السلام اور اللہ نے انہاں دے والدے گرامی نو 12 بیٹے عطا فرمائے.
10 بیٹے ایک بیوی دے بطن وچوں تے 2 بیٹے ایک بیوی دے بطن وچوں مگر مرضیاں میرے اللہ دیاں حضرت یوسف علیہ السلام نو اللہ نے بچپن اندر حسن و جمال بھی عطا فرمایا اللہ کریم نے ذہانت فطانت بھی عطا فرمائی اللہ کریم نے حضرت یوسف علیہ السلام نو ہر اعتبار نال شاندار بنایا تے اس دوران جدوں سیدنا یوسف علیہ السلام دی عمر تقریباً 10 سال ہوئی اللہ کریم نے حضرت یوسف نے خواب دکھایا حضرت یوسف علیہ السلام اپنے والد گرامی دے سامنے اپنے خواب دا تذکرہ کر دینے کہندے نے انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین کہندے نے اے میرے ابا جان میں کی رات خواب اندر ویکھنا کہ 11 ستارے چاند تے سورج مینوں سجدہ کردے پے نے حضرت یعقوب علیہ السلام اللہ دے پیغمبر تے بڑے جہان دیدہ بندے نے خواب سنیا تے حضرت یعقوب علیہ السلام سمجھ جاندے نے اللہ میرے اس بیٹے نو کوئی بلند رتبہ عطا فرمائے گا اللہ میرے ننے یوسف نو اللہ بلند شان عطا فرمائے گا اور بعض مفسرین نے لکھا کہ حضرت یعقوب علیہ السلام ایک خواب سن کے سمجھ گئے کہ اللہ میرے بیٹے نو نبوت نال سرفراز فرمائے گا تے خواب سن کر کے باپ نے کیا میرے بیٹے اے اپنا خواب اپنے بائیاں دے سامنے بیان نہیں کرنا اگر بائیاں نو پتہ چل گیا تیرے بارے کوئی سازشاں رچا لین گے کوئی سازشاں بن جان گیاں لہذا مرضیاں میرے اللہ دیاں اللہ نے حضرت یوسف علیہ السلام نو بادشاہت دا خواب دکھا کر کے نبوت دا بلند شان دے بلند مقام دا اللہ نے خواب دکھا کر کے تے چکی اللہ کریم نے دکھاں دی چلا دیتی ہے تکلیفاں دی چلا دیتی ہے حضرت یوسف علیہ السلام دی زندگی دے اندر آزمائشاں دا سلسلہ چل نکلے آئے جو کہ اس بات دی طرف اشارہ ہے کہ لوگوں بلندیاں ایویں نہیں ملیا کر دیاں بلند مقام گھر بیٹھ کر کے آسانیاں دے اندر پل کر کے آسانیاں دے اندر جی کر کے بلند رتبے نہیں دے ملیا کر دے بلند شان لین واسطے بلند مقام لین واسطے جیل اندر جانا پیندا ہے کنویں اندر جانا پیندا ہے مصیبتاں سہنیاں پیندیاں نے تکلیفاں سہنیاں پیندیاں نے تاں جا کر کے اللہ بندے نو بلند رتبے عطا کر دینے ان بھائیاں نے ویکھیا کہ بابا حضرت یعقوب علیہ السلام یوسف نال پیار زیادہ کر دینے کیوں نہ پیار کر دے یوسف نو اللہ نے بلند رتبے جیوں عطا کرنے نے یوسف نو اللہ نے نبوت جیوں عطا کرنی ہے یوسف نو اللہ نے پیارا ہی اینا بنایا تے بائی ویخ ویخ کے حسد دا شکار ہو جاندے نے کہ اللہ اکبر کے ساڑا باپ سانو بڑے جوان بچیاں نو جواناں دی جماعت نو چھوڑ کر کے ایک ننے جے یوسف نال بڑا پیار کردا ہے یقیناً ساڈا باپ فیصلہ کر کے گمراہی تے گئے اللہ اکبر اللہ ان ابانا لفی ضلال مبین ایک کہندے نے یقیناً ساڑا باپ غلط گئے یوسف نال پیار کر کے سانو چھڑ کر کے ساڑا باپ غلطی دے گئے لہذا پلانگاں گون لگ گئیاں میٹگاں گون لگ گئیاں کی کیتا جائے کے نال یوسف والوں باپ دا رخ پھر کر کے ساڑے ول ہو جائے میٹنگ ہوئی مشورے دین لگے او قتلو یوسف وطرحوه ارضا یخلو لکم وجه ابیکم وتکونوا من بعده قوما صالحین کوئی کہندا یوسف نو قتل کر دے وہ کوئی کہندا یوسف نو کتے دور زمین اندر چھڑا وہ کوئی کہندا یوسف
یوسف نو کھو اندر سیٹا ہونا ہے مشورے کون لگ جاندے نے مشورے خوندیاں ایک بائی جے دے دل وچ حضرت یوسف دا کچھ نہ کچھ درد موجود ہے کہنے لگا لا تقتلوا یوسف او میرے بھائیو ظلم نہ کرنا معصوم جان نو قتل نہ کرنا انج کرو یوسف نو اگر تسی اپنے رستے دے اندروں گھٹانا ہی چاہندے ہو جاؤ کسے جنگل اندر جا کر کے کسے بیابان کھو اندر یوسف نو سوٹاؤ مگر قتل نہ کرنا قتل والا ظلم نہ کرنا یہ دیتے جناب انہاں دا اتفاق ہو جاندا ہے ہن اگلا مرحلہ کے یوسف نو لجانا کیویں جنگل اندر کیویں لے کے جانا ہے یہ بھی پروگرام منصوبہ بنا کر کے اپنے بابا حضرت یعقوب علیہ السلام دے کو لا جاندے نے حضرت یعقوب علیہ السلام حضرت یوسف نو ہر ویلے اپنی آنکھاں دے سامنے رکھ دے نے او چل نہیں ہون دیندے بھائیاں دے نال بھی کسے پاسے نہیں جان دیندے تے آئے کہندے ان ابانا ان قالوا یا ابانا ما لک لا تأمنا علی یوسف ابا جی کی گلے یوسف دے بارے تسی ساڑے تے اعتماد نہیں کر دے یوسف نو ساڑے نال کیوں نہیں جان دیندے اللہ اکبر اللہ کہندے نے ابا جان اسی بھی یوسف دے بائیاں یوسف دے خیر خواہ کل اسی ایک پکنک منانے دا پروگرام بنایا کھیل کود دا پروگرام بنایا تے اسی بھی چاہنے کہ یوسف ساڑا بھائی بھی ساڑے نال جاوے کھیل کود آوے اللہ اکبر تھوڑا جا آؤٹنگ کراوے تھوڑا جا کھیل کود کر کے طبیعت فرش ہو جائے گی تے حضرت یعقوب علیہ السلام فرماندے نے کہندے نے او میرے بچیو یوسف میریاں اکھاں تو دور جاوے تے اے گل مینوں پریشان کر دیندی ہے حضرت فرماندے نے انی لا یحزننی ان تذهبوا به واخاف ان قل غضب وأنتم عنه غافلون حضرت یعقوب علیہ السلام فرماندے پہلی گل تے ایک ہے کہ یوسف میری آنکھاں تو دور ہوئے یا یوسف نو تسی نال لے جاؤ ایک گل منوں بے چین کر دیندی ہے منوں پریشان تے غمگین کر دیندی ہے تے دوجی گل ایک ہے کہ تے انج نہ ہوئے تسی یوسف لے جاؤ تسی اپنے کماں دے اندر لگ جاؤ یوسف تو دھیان ہٹ جائے تے کسے اے بے دیانی وچ کوئی بیڑی آ کے میرے یوسف نو نہ کھا جائے حضرت یعقوب علیہ السلام نے خدشے دا اظہار کیتا ہے انہاں اپنے باپ دی مونگ دی گل پکڑ کر کے او دیتے ہی پورا منصوبہ بنا دیتا ہے او دیتے ہی پروگرام بنا دیتا ہے تسلیاں دین دینے اپنے بابا نو یقین دلان دینے اسی یوسف دے خیر خواہ اسی یوسف نال پیار کرن والے اسی یوسف نال محبتاں کرن والے پیار کرن والے بھلا ساڑی موجودگی دے اندر یہ کیویں ہو سکتا ہے کہ یوسف نو کوئی بیڑیا کھا جائے ساڑی موجودگی اندر اگر یوسف نو کوئی نقصان پہنچا جاوے تے پھر ساڑے جین دا ہی کوئی فائدہ نہیں الغرض اپنے باپ نو اعتماد اندر لے کر کے حضرت یوسف علیہ السلام نو لے جان دینے جا کر کے جنگل اندر لجا کر کے میں بڑے اختصار نال عرض کردہ چلا جا رہے ہیں لمبیاں چوڑیاں تفسیری روایات تو بچدہ بچاندہ ہویا صرف قرآن دے الفاظ دی گل کرنا چاہنا ہے حضرت یوسف علیہ السلام نو لے جا کر کے جناب جنگل دے کھو اندر حضرت یوسف نو سٹ دین دینے فرمایا فلما ذغبوا بِهِ وَأَجْمَعُوا أَن يَجْعَلُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ اللہ کہنے جدوں یوسف نو لے گئے تھی انہاں دا پہلے اتفاق ہویا کہ یوسف نو کسی انجان کنویں اندر سٹ دینا ہے اللہ اکبر اللہ حضرت یوسف علیہ السلام نو کھو اندر سٹیا حضرت یوسف علیہ السلام نو بننے لا کر کے تے سارا دن کھیل کود کر کے تے شام نو گھر جدوں واپس آندے نے اللہ اکبر واپس آئے تے واپس آن تو پہلے حضرت یوسف علیہ السلام
السلام دا کرتا جو انہاں نے کھو اندر سٹن تو پہلے اتار لیا جانور دا خون لگا کر کے حضرت یعقوب علیہ السلام کی خدمت اندر پہنچے شام دا وقت ہویا روندے ہوئے جناب شور شرابہ کردے ہوئے واپس آئے حضرت یعقوب علیہ السلام نے جدو شور سنیا تے جلدی نال دوڑ کر کے اپنے حجرے چو باہر آئے پوچھیا بیٹے ہو کی ہو گیا تے نالے بیٹیاں تے نظر دوڑائی نا تے یوسف نظر نہ آیا فرمان دے نے میرے بیٹے ہو کی گل بن گئی ہے تے ہاں منو میرا یوسف نظر نہیں آ رہا یوسف کدرے چلا گیا تے جدوں بھائیاں نے یوسف دا نام سنیا انہاں دے رون اندر اور زیادہ تیزی آ جاندی ہے تے اللہ کریم قرآن مجید اندر فرمان دینے فرمایا وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ فرمایا شام دے وقت جھوٹ موٹ دا روندیاں ہویا جھوٹا رونا روندیاں ہویا باپ دے کول آ جاندے نے اور میرے ویریو پتہ ہی لگیا ہر رون والا بندہ ہر آنسو بہان والا بندہ سچا نہیں ہویا کردا کئی جھوٹے لوگ اپنی بات نو سچ ثابت کرن واسطے جناب رون لگ جاندے نے رون والے منہ بنا لیندے نے بڑے وڈے وڈے آنسو بہان لگ جاندے نے مگر ہر رون والے دا اعتبار نہ کریا جے ہر رون والا سچا نہیں ہویا کردا الغرض حضرت یعقوب علیہ السلام نے سامنے روندیاں ہویا ہچکیاں بچ جاندیاں نے تے پوری کہانی حضرت یعقوب علیہ السلام نے سامنے پیش فرما دیندے نے نا تے جناب حضرت یعقوب علیہ السلام نے جس وقت سنیا کہ میرے بیٹے یوسف نو بیڑیا کھا گیا او بیٹیاں والے ہو اولاداں والے ہو اس باپ دی کفیت دا ذرا تصور تے کرو نا جس باپ دا بیٹا جدے نال پیار بھی زیادہ ہوئے تے جس بچے دی ماں بھی بچپن اندر دنیا تو چلی گئی ہوئے باپ دے اس پیارے بچے دے بارے جدوں باپ نو پتہ چل دائے اے بچہ فوت ہو گیا یا اس بچے دا کوئی ایکسیڈنٹ ہو گیا یا اس بچے نال کوئی حادثہ ہو گیا تے اس باپ دے کی بیت دیئے بڑے باپ دی کمر ٹوٹ جاندی ہے باپ دی کمر جھک جاندی ہے صدمہ ایسا صدمہ حضرت یعقوب علیہ السلام نے بھی جدو ایک گل سنی حضرت یعقوب علیہ السلام بھی انتہائی صدمے اندر چلے جاندے نے انتہائی تکلیف دی حالت اندر تے اکھاں چو زارو قدار آنسو جاری ہو جاندے نے تے نالی بائیاں جدوں ویکھیا کہ حضرت یعقوب علیہ السلام دی اکھاں چو اترو جاری انہاں کیا ساڈی گل بن گئی ہے تے نال کہندے نے ابا جی اگر تانوں ساڈی گل تے یقین نہیں آندا اگر تسی ساڈی گل نو نہیں مندے تے وما انت بمؤمن لنا ولو كنا صادقین ابا جی تانوں ساڈی گل تے یقین نہیں آنا پویں سی سچے ہوئیے جڑا بندہ جھوٹا ہوندا ہے نا انہوں پہلے ہی پتہ لگ جاندہ ہے کہ میری گل نہیں منی جائے گی وہ قسمہ کھان لگ جاندہ ہے پہلے یقین دلان لگ جاندہ ہے تو انہوں میری گل دا یقین نہیں آئے گا مگر گل انجی ہے میرے ویریو جھوٹے لوگاں دی نشانی وہ اپنے جھوٹ نو سچ ثابت کرن واسطے خود دی وضاحتاں دین لگ جاندے نے خود دی قسمہ دین لگ جاندے نے اللہ اکبر اللہ کریم فرماندے وَجَاءُوا عَلَىٰ قَمِيصِهِ بدم كاذب بدم كاذب بدم كاذب تے خطیب ایشیا یاد آگے عبد المجید صاحب ماشاءاللہ جھوم رہے ہیں قاری صاحب نال محبتاں کرن والے حضرت خطیب ایشیا ان آیتانوں پڑھ کے ایویں جھومیا کر دے سن وَجَاءُوا عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ كَاذِبٍ بِدَمٍ كَاذِبٍ بِدَمٍ كَاذِبٍ او قمیض نو جھوٹ موڑ دا خون لگا کر کے لے کر کے آئے نے اللہ اکبر اللہ کہندے ابا جی اگر تانوں یقین نہیں دے یوسف دی خون آلود قمیض ویکھ لو حضرت یعقوب علیہ السلام ذرا سنبھلے
والے حضرت یعقوب علیہ السلام تھوڑی دیر صدمے تو باہر آئے، کہندے لے آؤ بیٹیو مینوں ذرا یوسف دی قمیض تے ویکھاؤ نا ذرا۔ حضرت نے قمیض نو ویکھیا، الٹ پلٹ کر کے ویکھیا، پورا قمیض دا جائزہ لیا۔ حضرت فرماندے نے قال بل سولت لکم انفسکم امرا، حضرت نو قمیض ویکھ کے تے ساری گل سمجھ آ گئی۔ حضرت فرماندے نے او پترو اے تے تسی گل آپ بنائیے، اے تے ساری کہانی تہاڈی اپنی گڑی ہوئی ہے، میرے یوسف نو تے بیڑیاں نے نہیں کھادا۔ اللہ اکبر۔ تے مولوی عبدالستار رحمت اللہ علیہ اے تے دا ترجمہ ایویں کردے نے، کہندے نے کہ او بگیاڑ تہاڈے نالوں نکلیا بہت نیارا، یوسف دا تے بے ادب نہ ہویا تے یوسف کھا گیا سارا، تسی کہو بگیاڑاں کھادا یوسف بدر منیرا، تسی کہو بگیاڑاں کھادا اے یوسف بدر منیرا، او کرتے دا تے بے ادب نہ ہویا تے یوسف کھا گیا سارا۔ حضرت فرماندے نے قال بل سولت لکم انفسکم امرا، بیٹے ہوئے تے تواڈی اپنی بڑائی کوئی کہانی ہے، مگر اس سارے موقع تے حضرت یعقوب علیہ السلام دا رد عمل کیے۔ حضرت فرماندے نے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ حضرت فرماندے نے میں اس موقع تے صبر ہی کراں گا، صبر کرنا ہی بہتر ہے، مگر جو تسی کہانی بیان کر دے اس کہانی تے اللہ ہی میرا مددگار ہے، اللہ ہی مدد کرے گا۔ اللہ اکبر۔ اللہ میرے ویریو، حضرت یعقوب علیہ السلام اتنے بڑے حادثے تے صبر دا مظاہرہ کر دینے نا، ادھروں حضرت یعقوب علیہ السلام 3 دن کنویں اندر پہ رہنے تو بعد قافلہ آیا، انہاں پانی نکالن واسطے ڈول لٹکایا، اس ڈول دے نال حضرت یوسف کنویں تو باہر آ جاندے نے۔ اللہ اکبر۔ اللہ قافلے والے حضرت یوسف علیہ السلام نو سامان تجارت بنا کر کے چھپا لیندے نے، اپنے نال سفر کردیاں مصر دے اندر لے آندے نے۔ حضرت یوسف علیہ السلام نو مصر دی منڈی اندر فروخت کرنے واسطے پیش کر دیتا گیا۔ مصر دی اندر شور مچ گیا کہ مصر دی منڈی اندر ایک غلام آیا جدا نام یوسف ہے، اور بڑا پیارا تے بڑا حسین و جمیل، بڑا دنا تے بڑا فہم و فراست والا وہ غلام ہے۔ اللہ اکبر۔ اللہ ان جناب بولیاں لگن لگ گیاں، سودے غون لگ گئے نا۔ عزیز مصر اس وقت دا سپہ سالار مصر دا آرمی چیف تے جناب اس وقت دے بادشاہ دا عزیز مصر، اللہ اکبر، جیدہ نام مفسرین نے فوتی فار نقل فرمایا ہے۔ انہیں حضرت یوسف علیہ السلام نو ویکھیا تے حضرت یوسف علیہ السلام دی فہم و فراست تو بڑا متاثر ہو کر کے حضرت یوسف علیہ السلام نو خرید کر کے اپنے گھر لے کر کے آیا، تے گھر لے آ کر کے اپنی بیوی نو کہندا ہے وَقَالَ الَّذِي اشْتَرَاهُ مِن مِصْرَ لِامْرَأَتِهِ أَكْرِمِي مَثْوَاهُ، میری یہ بیوی ہے، اینو عزت نال رکھنا ہے، اچھے طریقے نال رکھنا ہے، جویں عام غلاماں نال سلوک کیتا جاندا ہے ایویں دا سلوک نہیں کرنا، اینو عزت دینی ہے، اچھا ٹھکانہ دینا ہے۔ عَسَىٰ أَن يَنفَعَنَا أَوْ نَتَّخِذَهُ وَلَدًا،
یہ عزیز مصر کہندا ہے اے بچہ وڈا ہو گیا تے سانو کوئی فائدہ دے گا یا اسی اینو اپنا بیٹا بنا لیں گے, اپنی اولاد بنا لیں گے, کیونکہ عزیز مصر دے ہاں بیٹی کوئی نہیں, بیٹا کوئی نہیں. اللہ کریم نے اولاد تو محروم رکھیا ہے. اللہ فرماندے اس طریقے نال اسی حضرت یوسف علیہ السلام نو مصر اندر تے مصر دے محلات اندر مصر دے حکومت دے بادشاہاں دے طور طریقے سکھان واسطے اللہ کے اس انداز نال حضرت یوسف علیہ السلام نو جگہ عطا فرمائی. ہن حضرت یوسف علیہ السلام عزیز مصر دے محل اندر پرورش پان لگ جاندے نے بڑے اعلیٰ تے عمدہ طریقے نال. حضرت یوسف علیہ السلام دی پرورش ہو رہی ہے, دن بدن بڑھتے چلے جا رہے نے. اللہ اکبر, جویں جویں جوان ہوئے ایویں اللہ کریم نے سونی جوانی بھی عطا فرمائی, اللہ نے سونا قد کاٹ بھی عطا فرمایا, اللہ کریم نے سونا روپ بھی عطا فرمایا. اللہ نے پہلے نالوں زیادہ حضرت یوسف علیہ السلام دے حسن و جمال اندر اضافہ فرما دیتا ہے. جے دے کار حضرت یوسف علیہ السلام پرورش پاندے نے عزیز مصر دی بیوی جیدہ نام زلیخا. اے زلیخا نام نہ قرآن چایا نہ حدیث اندر آیا, مگر اسرائیلی روایات اندر زلیخا نام ذکر کیتا گیا. ایک حضرت یوسف علیہ السلام تے فریفتہ ہو جاندی ہے, حضرت یوسف علیہ السلام نو دل دے بیندی ہے, مگر حضرت یوسف علیہ السلام یہ دے وال کوئی توجہ نہیں کر دے. حضرت یوسف علیہ السلام قرآن دی عملی تصویر بنے ہوئے جو اللہ کریم نے ایمان والے اندی صورت ایمان والے اندی سیرت اللہ نے اپنے قرآن اندر بیان فرمائی ہے. فرمایا قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم. اے میرے نبی مومنانو کہو کہ اپنیاں نگاہاں جھکا کے رکھیا کرو, اپنیاں نگاہاں دی حفاظت کریا کرو. حضرت یوسف علیہ السلام دی عملی تصویر بنے ہوئے. حضرت یوسف علیہ السلام جدوں بھی زلیخا دے سامنے آندے نے, جدوں بھی دے نالم کلام ہوندے نے, اپنیاں نظراں جھکا کر کے شرم و حیا دا پیکر بن گئے, پاک دامنی دا سبحان اللہ معیار بن کر حضرت یوسف علیہ السلام دے سامنے آندے نے. حضرت یوسف علیہ السلام دے ڈورے ڈال دیے, حضرت یوسف علیہ السلام نے اپنے ولے متوجہ کر دیے, مگر حضرت یوسف علیہ السلام کوئی پرواہ نہیں کر دے. ایک دن حضرت یوسف علیہ السلام نے اپنے محل دے کمریاں چوں داخل خندیاں آخری کمرے اندر اپنے بیڈ روم اندر حضرت یوسف علیہ السلام نے بلوا کر کے سارے دروازیاں نو مقفل کر کے دروازیاں نو بند کر کے حضرت یوسف علیہ السلام نو برائی دی دعوت دین دی ہے. اللہ دا قرآن کہندا ہے وَرَاوَدَتْهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَن نَفْسِهِ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ وَقَالَتْ خَيْتَ لَكَ. اللہ فرماندے دروازیاں نو بند کر کے دروازیاں نو تالے لگا کر کے مفسرین کہندے 7 دروازے انہاں دروازیاں نو تالے لگا دیتے گئے تے چابیاں زلیخا دے کول. اللہ اکبر. اللہ اور جناب اپنے معبود جدی بت دی عبادت کر دی او دے تے کپڑا پا کر کے حضرت یوسف دے سامنے اپنا حسن و جمال کھول کر کے اپنے جسم نو نمایاں کر کے حضرت نو فرماندی ہے تالک وے یوسف میرے والدے تک, یوسف میں تیرے واسطے تیار ہاں, یوسف میرے وال بھی توجہ فرما. حضرت یوسف علیہ السلام دا پیغام کیے. حضرت یوسف علیہ السلام اس برائی دی دعوت دے جواب اندر فرماندے نے فرماندے قال معاذ اللہ. حضرت یوسف علیہ السلام تنہائی اندر کوئی ویکھن والا نہیں, کوئی ٹوکن والا نہیں, کوئی روکن والا نہیں. اس وقت دی حسینہ, اس وقت دی ملکہ, اس وقت دی مال و زر دی مالک, حسن و جمال دی مالک حضرت یوسف نو برائی دیاں دعوتاں دے رہی ہے, پر حضرت فرماندے نے قال معاذ اللہ
میرے ویریو اج دے نوجواناں واسطے حضرت یوسف دا ایک کردار آئیڈیل ہے، مگر افسوس اج دا نوجوان اپنا آئیڈیل کریکٹر نو بناندا ہے۔ اج دا نوجوان فلمی اداکاراں تے ڈرامیاں والے اداکاراں نو اپنا آئیڈیل بناندا ہے، مگر سنو نوجوانوں، میرے تیرے واسطے آئیڈیل کردار حضرت یوسف علیہ السلام دا کردار ہے۔ برائی دی دعوت دیتی جا رہی ہے، حضرت یوسف فرماندے قال معاذ اللہ انہ ربی احسن مثوایا انہ لا یفلح الظالمون۔ حضرت یوسف علیہ السلام اللہ دی پناہ منگ کے اس برائی کولوں ڈور دینے تے ہن گل کیے بچنا کیویں ہیں؟ 7 دروازیاں نو تالے لگائے تے جناب آخری آرام گاہ جناب زلیخا دے بیڈ روم دے اندر حضرت یوسف نو برائی دیتی جا رہی ہے۔ حضرت یوسف معاذ اللہ کہہ کے یہ دی دعوت نو ٹھکرا چکے نے تے ہن اپنے اللہ نال کالا ملا لیندے، ڈائریکٹ اللہ دے نال کالا، یا اللہ ہن جاواں تے جاواں کیڑے پاسے، یا اللہ اس برائی تو بچاں تے کیویں بچا؟ اللہ اکبر اللہ۔ اللہ کریم نے فرمایا اے میرے پیارے یوسف دوڑ دوڑ یوسف دوڑ لگا دے۔ ایتے جناب مفسرین دی بات قرآن نے الفاظ ذکر میں فرمائے حضرت یوسف علیہ السلام اللہ نو کہندے یا اللہ کیویں دوڑا؟ دروازے بند نے، تالے لگے نے تے چابیاں زلیخا کولے۔ اللہ کریم نے فرمایا او میرے پیارے یوسف، او میرے لاڈلے یوسف، دوڑنا تیرا کام ہے، انہاں دروازیاں نو بغیر چابیاں تو کھولنا میں اللہ دا کام ہے۔ اللہ فرمایا وَاسْتَبَقَ الْبَابَ، حضرت یوسف علیہ السلام دروازے وال دوڑے، پہلے دروازے کل پہنچے دروازہ کھل گیا، تالا کھل گیا، دوجے دروازے کل پہنچے دوجہ بھی کھل گیا، ایویں کھل دیاں زلیخا پیچھے پیچھے حضرت یوسف دا تعاقب کر رہی ہے۔ حضرت یوسف اگے بھاگ دے چلے جاندے نے، بھاگ دیاں زلیخا حضرت یوسف دے کرتے قمیض نو ہاتھ پا لیندی ہے۔ حضرت دا زور اگے دی طرف، زلیخا دا پیچھے دی طرف، زور لگیا حضرت یوسف دا کرتا پھٹ گیا۔ وقدت قمیصہ من دبر، حضرت یوسف علیہ السلام دا پچھوں کرتا پھٹ گیا۔ تے جدوں حضرت یوسف علیہ السلام آخری دروازے تے پہنچے تے سامنے عزیز مصر موجود ہے، زلیخا دا شوہر موجود ہے۔ جدوں ایدیاں نظر اپنے شوہر تے پیاں منظر ویکھیا تے نال ہی اپنا پاسا پلٹ لیندی ہے، ساریاں ایدیاں محبتاں ڈل جاندیاں نے، ایدیاں ساریاں محبتاں ضائع ہو جاندیاں نے۔ اللہ اکبر اللہ، اللہ اکبر اللہ۔ میرے ویریو ذرا توجہ کر دیاں چلے جانا، بڑا ٹائم پہ انشاءاللہ لگدا گل بننے لگ جائے گی۔ حضرت یوسف علیہ السلام نے جدوں عزیز مصر نو ویکھیا، زلیخا نے ویکھیا تے فوراً ہی اپنا پاسا پلٹ لیندی ہے، سارا الزام حضرت یوسف علیہ السلام تے دے دیندی ہے۔ فرمایا الف یا سید غالد الباب، سامنے جدو خامن نظر آیا تے کہندی ہے قالت ما جزاء من اراد باہلک سوءا الا ان یسجن او عذاب علیم۔ کہندی ہے او میرے سرتاج اس بندے دی سزا کی ہونی چاہیے جیڑا تیری بیوی نال برا ارادہ کرے، تیری بیوی دی عزت عملہ کرے، خود دی جناب مدعی بن گئی تے خود دی جج بن جاندی ہے، خود دی جناب اللہ اکبر خود دی اپنا انصاف دی دعوے دار تے خود دی انصاف دین والی بن جاندی ہے۔ کہندی میرے سرتاج اس بندے دی سزا کی ہونی چاہیے جیڑا تیری بیوی نال برا ارادہ کرے۔ تے فوراً حضرت یوسف علیہ السلام نے بارے سزا دا اعلان کر دیندی ہے، کہندی میرے سرتاج ایسے بندے دی سزا تے اے ہونی چاہیے الا ان یسجن، انہوں تے قید کر دینا چاہیے، جیل خانے اندر بند کر دینا چاہیے۔ خیم
او عذاب علیم یا کوئی اور دردناک قسم دی تکلیف دین والی سزا دینی چاہیے دی ہے. اللہ اکبر اللہ. مگر حضرت یوسف علیہ السلام اپنی صفائیاں دے دینے ہی راودتنی نانا عزیز مصر جی میرا کوئی قصور نہیں، اے زلیخا دا ہی قصور ہے. اے نہیں مینو پھسلایا، اے مینو بلا پھسلا کر کے کمرے اندر لے کر کے آئیے. معاملہ بڑا حساس ہے. عزیز مصر دی بیوی او دے گھر اندر رہن والا غلام او دے تے الزام لگ گیا ہے. تفتیش ہوئی، باتاں ہوندیاں حضرت یوسف علیہ السلام دیاں پاک دامنیاں ثابت کرن واسطے اللہ نے انتظام کیتا تے جناب زلیخا دے گھر والیاں دے وچوں، عزیز مصر دے قریبیاں دے وچوں ایک بندہ کھڑا کر دیتا. بعض مفسرین دی رائے ہے کہ وہ معصوم بچہ جڑا بول نہیں سکتا، اس بچے نو اللہ نے قوت گویائی عطا کر دیتی ہے. لیکن بہت سارے جمہور مفسرین دی رائے ہے کہ وہ معصوم بچہ نہیں، بڑا جوان ہے اور بڑا ہی عقل مند بندہ ہے کہ جنہیں اس واقعے دی تحقیق اور دودھ پانی کرن واسطے انہیں ایک ضابطہ دے دیتا. انہیں کہا کہ ایدہ فیصلہ کرنا بڑا آسان ہے، کون سچا تے کون جھوٹا ہے، یہ تے کوئی گل مشکل ہی نہیں ہے. حضرت یوسف علیہ السلام دی قمیض نو دیکھیا جائے، حضرت دے کرتے نو ویکھیا جائے. اللہ اکبر اللہ. اگر کرتا اگوں پھٹیا ہویا ہے یہ مطلب ہے کہ جناب یوسف دا قصور، یوسف دستر اندازی کر رہا ہے. یوسف نے حملہ کیتا تے زلیخا اپنے آپ نو بچان دیے دفاع کر دیا ہویا ہے. اگوں کرتا پھٹ گیا ہے تے جے کرتا پچھوں پھٹیا ہویا ہے، یہ مطلب ہے بندہ اللہ اکبر دوڑ رہا ہے، بندہ اپنے دامن نو بچا رہا ہے تے عورت اپنے ولکینتی پئی ہے. جس وقت حضرت یوسف علیہ السلام دا کرتا ویکھیا گیا ہے، فرمایا فَلَمَّا رَأَى قَمِيصَهُ قُدَّ مِن دُبُرٍ فَكَذَبَتْ وَهُوَ مِنَ الصَّادِقِينَ. کرتا ویکھ دے آئیں دودھ دا دودھ تے پانی دا پانی ہو گیا ہے. حضرت دا کرتا پچھوں پڑیا ہویا ہے. پتہ لگ گیا زلیخا جھوٹی ہے، حضرت یوسف سچے. سبحان اللہ. اللہ کریم نے پیارے یوسف دیاں سچائیاں ثابت کر دیتیاں، مگر ہے وڈے کر دی جو سی نا، وڈے کر والی ہیں. اللہ اکبر. تے اونا معاملے نو دبان واسطے عزیز مصر بجائے اس دے کہ اپنی بیوی نو سزا دیندہ، اپنی اس بیوی دی اس بڑی جرت دے، اس خیانت دے انہوں کوئی جناب عبرت دا نمونہ بناندہ نا، کیونکہ ایہو جے بڑے لوگ انہ دی غیرت دا جنازہ نکل چکیا ہوندہ ہے. غیرت نام دی چیز نہیں ہوندی. تے زلیخا نو اللہ اکبر حضرت یوسف علیہ السلام نو عزیز مصر کہنے لگا کہ اندہ یوسف اعرض عن خاضا، یوسف اس گل نو جان دے. تے خطیب شیعہ ترجمہ کر دے یوسف اس گل تے مٹی پا دے. یوسف اس گل تے مٹی پائے دا تذکرہ ہی نہیں کرنا ہے. یوسف دوبارہ گل نہیں کرنی ایویں کہ جویں کوئی گل ہی نہیں ہوئی. تے نال اپنی بیوی نو انی گل کہندا ہے واستغفری لذنبکی انکی کنتی من الخاطئین. اے زلیخا تو معافی مانگ، تو گناہگار ہے. اللہ اکبر. قصہ مک گیا. جناب عزیز مصر نے گل ختم کر دیتی ہے، مگر اے زلیخا بات نہیں آئی. یہ دن بدن حضرت یوسف علیہ السلام نو برائی دیاں دعوتاں دین دیئے تھے. یہ دی گل ہے نا پھیل دی محل چو نکلی ہیں دیگر محلات اندر، پورے شہر دے اندر اور جناب معززین دے اندر ایک گل پھیل گئی. تے ہن عورتاں آپس اندر گلاں کر دیاں ہر چونک تے چرہے تے. نہیں زلیخا جڑی ہے نا وہ تے اپنے غلام دے نال ہی غلام نو دل دے بیٹھی ہے. ہیں ویکھو نا، آپ ملکہ ہو کے ہیں آپ شہزادی ہو کے ایک غلام دے نال عشق لڑا پھیٹی ہے. ہر جگہ تے گلاں ہو رہیاں. یہ گلاں چل دیاں زلیخا تک پہنچیاں.
تے زلیخا نے انہاں تک اپنی بات پہنچان واسطے انہیں ایک دعوت دا اہتمام کیتا کہ انہاں نو میری گل دی سمجھ نہیں آئے گی کہ میں کہ نہیں مجبور ہاں، میں اپنے تے میرا اپنے تے کنٹرول نہیں۔ اس بات نو ثابت کرن واسطے ساریاں مصر دیاں حسیناواں ان خواتین نو کٹھیاں کر کے ایک دعوت سجا کے اور دعوت دے میز دے کھانیاں دے نال ہر عورت دے سامنے پھل بھی رکھے گئے اور جناب چھریاں بھی رکھ دیتیاں گئیاں۔ ہن جناب جدوں پھل دی باری آئی، پھل نو کاٹنے دی باری آئی، ہر عورت دے ہاتھ دے اندر مفسرین کہندے نے او سنترا جن اسی مالٹا کہنے ہاں، مالٹے دی صورت اندر او پھل عورتاں دے ہاتھ اندر، ایک ہاتھ اندر اللہ اکبر اللہ او پھل ہے، دوجے ہاتھ اندر چھری ہے، او کٹن لگ دیاں نے۔ تے ادھروں زلیخا حضرت یوسف علیہ السلام نو کہندی ہے کہ وقالت اخرج علیہن، یوسف انہاں دے سامنے آئے، یوسف انہاں دے سامنے گزر کے جائے۔ جدو حضرت یوسف علیہ السلام انہاں عورتاں دے سامنے آئے، حضرت گزرے، انہاں ویکھیا تے ویندیاں ہی رہ گئیاں، انہاں دیاں نظر آئے حضرت یوسف علیہ السلام دے چہرے تے گڑ گئیاں۔ ادھروں خط چھری چلا رہے، نظراں حضرت یوسف علیہ السلام دے چہرے تے گڑیاں ہوئیاں، ایسیاں مدوش ہوئیاں کہ پھل کٹ کے چھریاں نے انہاں دے خطاں نو بھی کاٹ دیتا ہے تے پتہ ہی نہیں چلیا۔ فلما رأیناہ اکبرناہ وقطعن ایدیہن وقلن حاش للہ، ہتھاں تے چریاں چل گئیاں تے زبان اندروں بے ساختہ نکل گیا۔ اللہ دی قسم نے اے کوئی بندہ نہیں، ایڈا پیارا ایڈا خوبصورت ہے، اے کوئی انسان تے بشر نہیں ہے۔ ان غاذا الا ملک کریم، اے مصر دیاں حسینہ ماں حضرت یوسف علیہ السلام دا حسن و جمال دے کر کے کہندیاں تے کوئی بزرگ فرشتہ ہے، اے تے بڑا معزز تے بڑے رتبے والا ہے، اے کوئی انسان تے بشر نہیں ہے۔ تے زلیخا ان کہندی ہے اے اوئی ہے جے دے بارے تسی مینوں گلاں کر دیو، تسی تے ایک نظر ویکھیے تے تسی برداشت نہیں کر سکیاں، تے میں کیویں برداشت کر دی ہوواں گی جے دے سامنے 24 گھنٹے رہندا ہے، ہر ویلے جے دیاں اکھاں دے سامنے رہندا ہے، میں کیویں یقین کراں، میں کیویں اپنے آپ تے کنٹرول کراں گی۔ اللہ اکبر، اللہ بے شرم نہیں ہوئی، شرمندہ ہون دی بچائے بلکہ انہاں عورتاں دے سامنے اعلان کر دیے، کہندی ہے کہ اینو یوسف نو میری گل مننی پے گی، یوسف نو میری گل مننی پے گی، یوسف نو میریاں خواہشاں پوریاں کرنیاں پین گیاں، تے جے اگر انہیں پوریاں نہ کیتیاں وَلَئِن لَّمْ يَفْعَلْ مَا آمُرُهُ لَيُسْجَنُنَّ وَلَيَكُونًا مِّنَ الصَّاغِرِينَ۔ کہندی ہے یا تے میری گل مننے گا تے یا انہوں قید کر دیتا جائے گا، انہوں جیل اندر سڑ دیتا جائے گا۔ جدوں حضرت یوسف علیہ السلام نے ہر طرف برائی دے دروازے کھلے ویکھے، برائی دے حملے ویکھے، حضرت اللہ کو دعا کر دیندے نے یا اللہ اے مصر دیاں عورتاں مینوں جس برائی والے بلانا چاہندیاں نے، یا اللہ اس برائی نالوں بہتر ہے میں جیل اندر ہی چلا جاواں۔ اللہ کریم نے دعا قبول فرمائی، حضرت یوسف علیہ السلام نو انہوں نے جیل اندر بھیجیا۔ حضرت جیل اندر گئے تے حضرت دے نال دو اور نوجوان بھی گئے، حکومتی سطح تے بڑے اونچے عہدیاں تے جناب خدمات سر انجام دین والے، یہ بھی حضرت یوسف علیہ السلام دے نال جیل اندر جاندے نے۔ کچھ وقت گزریا، حضرت یوسف علیہ السلام دا اللہ اکبر اللہ انہاں دا نیک ہونا، انہاں دا دنا ہونا، انہاں دا سب علم و فراست والا ہونا پورے جیل والے ہم پتہ چل گیا۔ پورے جناب جیل دے قیدیاں نو حضرت یوسف علیہ السلام دیاں صلاحیتاں، حضرت یوسف دیاں قابلیتاں دے بارے پتہ چل گیا۔ جناب انہاں نوجواناں نو خواب آئے، ایک نے خواب اندر ویکھیا میں کی ویکھدا کہ مینوں سولی دے دیتی گئی ہے،
ایک ویندا ہے کہ میں اپنے سر دے اتے روٹیاں دا ٹوکڑا اٹھایا ہویا تے پرندے آ کر ڈاکٹر صاحب ادھر تشریف لے آؤ جناب میں ویکھدا واں کہ جناب اپنے سر تے میں روٹیاں دا ٹکڑا اٹھایا ہویا ہے کہ لوگ پرندے آ کر کے میرے سر دے ٹوکڑے تو روٹیاں کھا رہے نے دوجا کہندا میں شراب نو چھوڑ رہا دوسرا کہندا کہ میں جناب اپنے مالک نو میں جناب شراب نو چھوڑدا پیا حضرت یوسف علیہ السلام نو کہندے نے نبینا بتاویلہ انا نراک من المحسنین یوسف سانو تو بڑا نیک لگدا ہے سانو سڑے خواب دی تعبیر دسی حضرت یوسف علیہ السلام کہندے نے میں تانوں تواڈے خواب دی تعبیر ضرور دساں گا جیڑا جیل اندر تانوں کھانا دتا جاندا ہے او کھانا آن تو پہلے پہلے میں تانوں تواڈے خواب دی تعبیر دس دیواں گا حضرت یوسف علیہ السلام موقع تو فائدہ اٹھاندیا ہویا ہے انہاں قیدیاں نو واز کرن لگ گئے اللہ دی توحید دا پیغام سنان لگ گئے حضرت یوسف علیہ السلام فرماندے نے یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار او میرے جیل دے ساتھیو اے جدا جدا رب جڑے انہاں لوکاں نے بنائے ہوئے نے جدا جدا معبود بنائے ہوئے نے اے چنگے نے یا ایکو اللہ چنگا ہے ایکو اللہ جڑا زبردست ہے اللہ اکبر اللہ او چنگا یا کئی معبود چنگے آج بھی لوگاں نے کئی اپنے وہ جے آجت روا بنا ہوئے جناب اے کونے جیے خزانے دین والا اے کونے جیے اولاداں دین والا اے کونے جناب قسمت کھریاں کرن والا اے کون اے جناب سامنو فلان چیز دین والا اے اولاداں دین والا اے پتر دین والا اللہ اکبر اللہ حضرت یوسف علیہ السلام فرماندے نے ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار اکو اللہ زبردست ہے یا اے جدا جدا جڑے بنائے ہوئے نے اے چنگے نے اللہ اکبر اللہ اور نال حضرت یوسف علیہ السلام اینا دے اینا معبوداں دی اینا دے پتاں دی جنہ دی عبادت کر دے رہے انہاں دی بے بسی بیان فرمان دے نے انہاں دی حقیقت بیان کرنے تو بعد حضرت یوسف علیہ السلام انہاں دے خواب دی تعبیر بیان کر دے نے فرمان دے نے ایک بندہ توڑے وچوں انہوں سولی تے لٹکا دیتا جائے گا اور جناب وہ دی سولی لٹکی وہ علاج تو پرندے آ کر کے وہ دے سردہ گوشت نوچن گے تے دوسرا بندہ اپنے مالک نو اپنے بادشاہ نو شراب پلائے گا بادشاہ نو جام پلانتے نو مختص کر دیتا جائے گا حضرت یوسف علیہ السلام نے جے دے بارے تعبیر فرمائی کہ اے بچ جائے گا دوجے نو پھانسی دے دیتی جائے گی حضرت فرمان لگے جدو باہر جاویں نا تے جا کے اپنے مالک دے سامنے تذکرہ کریں ایک بے گناہ یوسف بھی جیل ویچے ہیں بادشاہ دے سامنے یوسف دا تذکرہ کری کہ بے گناہ یوسف کئی سالاں تو ہیں جیل دیاں سلاخان دے پیچھے بے گناہ سزا کٹ رہا ہے مگر مرضیاں میرے اللہ دیاں اے باہر گیا رہا ہویا انہوں یاد ہی نہ رہا کہ منوں کسی نے پیغام دیتا ہے کہ میں یوسف دا تذکرہ بادشاہ دے سامنے کرنا ہے فرمایا فَأَنْسَاهُ الشَّيْطَانُ ذِكْرَ رَبِّهِ فَلَبِثَ فِي السِّجْنِ بِضْعَ سِنِينَ انہوں یاد ہی نہ رہا اللہ فرمان دے انہوں شیطان نے بلا دیتا ہے حضرت یوسف علیہ السلام کئی سال جیل اندر رہ جاندے نے پھر اللہ کریم نے کیسا رہائی دا بندوبست فرمایا کیسا باعزت رہائی دا سبب بنیا بادشاہ نو خواب آ گیا کی خواب دے اندر ویکھدا ہے کہ 7 موٹیاں تازیاں گاواں تے 7 دبلیاں پتلیاں گاواں اے دبلیاں پتلیاں موٹیاں تازہ گاواں نو کھائی جا رہیاں نے اے سرسبز خوشے اور جناب سکے سڑے خوشے دیکھدا ہے بادشاہ بڑا پریشان ہویا اپنے ہن جناب جڑے ہو دے وزیر نے اور جناب جڑے ہو دے مذہبی رہنما مذہبی پیشوا نے انہاں نو کہندا ہے میرے خواب دی تعبیر دسو میرے خواب دی تعبیر کی ہے انہاں دے پلے کو جو ہوئے تے دسن
کہن لگے بادشاہ سلامت اے تے ایویں خواب ہے فضول قسم دا خواب ہے تے فضول قسم دے خواباں دی تعبیر نہیں ہویا کر دی اللہ کریم فرماندے نے کہ انہاں دی بات نو اللہ نے ایویں نقل فرمایا قالوا اضغاث احلام وما نحن بتأویل الاحلام بعالمین یہ جڑے ایہو جے بےہودہ بیکار قسم نے خواب ہویا کر دینے انہاں دی تعبیر ساڑے کول نہیں اس ویلے اس بندے نو یاد آیا کہ جیل وچ ایک یوسف بے گناہ یوسف ہے جنوں اللہ کریم نے خواباں دا علم عطا فرمایا خواباں دی تعبیر دا علم عطا فرمایا وہ بادشاہ سلامت نو عرض کردا ہے کہ بادشاہ سلامت اے دی خواب دی تعبیر میں تانوں دساں گا مگر گل یہ ہے کہ انا انبئکم بتاویلہ فارسلون یہ دی تعبیر میں تانوں دساں گا لہذا میرا جیل تک جان دا انتظام کرو یہ دے واسطے انتظام کیتا گیا ہے دوڑیا باگیا جیل اندر آیا تے جیل وچ آ کر کے حضرت یوسف علیہ السلام نو آواز کی دیندا ہے کہندا یوسف ایھا الصدیق او سچے یوسف سچیا یوسف ایھا افتنا فی سبع بقرات سمان او سچے یوسف سانو اس خواب دی تعبیر دسی کہ 60 موٹیاں تازیاں گاواں انہاں موٹیاں تازیاں گاواں نو دبلیاں پتلیاں گاواں کھائی جا رہی ہیں ہن حضرت یوسف علیہ السلام اس خواب دی تعبیر دس دینے تعبیر ہے اللہ اکبر اللہ تسی 7 سال بڑی کھیتی باڑی کرو گے بڑی فصل ہوئے گی بڑا دانا ہوئے گا مستو بعد قید سالی دے سال آ جان گے اور حضرت یوسف علیہ السلام تعبیر بھی دس دینے نال او دا حل بھی دس دینے کہ جدو قید سالی دا دن جدو تمہیں خوشحالی آئے فصل آئے تے دانے اونے کے سٹیاں چو نکالنے نے کہ جننے کے تاڑی ضرورت ہوئے ضرورت تو زائد دانے سٹیاں دے اندر رہن دینے نے پھر قید سالی دے دنوں دے اندر اے دانے تو آڑے کم آ جان گے بڑی شاندار حضرت یوسف علیہ السلام نے تعبیر بیان فرمائی اس وقت بادشاہ دے سامنے اے تعبیر پہنچیے بادشاہ حیران ہو گیا اور حضرت یوسف علیہ السلام دی ذہانت تے فتانت دا دل دادا ہو گیا تے فوراں کہن لگا ایسے قیمتی بندے دی جگہ جیل نہیں اے دی جگہ میرے محل اندر ہے انہیں فوراں پیغام پہ دیا بادشاہ کہنے لگا اللہ اکبر وقال الملک اتونی بہی جاؤ اس عظیم بندے نو لے کے آؤ اس جناب قیمتی بندے نو لے کر کے آؤ ہن جدو حضرت یوسف علیہ السلام دے کولے قاصد پہنچے آئے یوسف تیری رغائی دا پروانہ آ گیا ہے حضرت یوسف نے فرمایا ارجع الى ربک فاسألہ ما بال النسوة التي قطعنا ایدیہن ان ربی بکیدہن علیم جا واپس چلے جا اپنے مالک کو انہوں کہہ پہلے جا کے تحقیق تے کر کہ اونا بیبیاں دا کی معاملہ جنہیں اپنے ہاتھ کٹ لینے میرے پیارے بھائیو اگر حضرت یوسف علیہ السلام اسے وقت اپنی رہائی دا پروانہ سن کے فوراں بادشاہ دے محل اندر جان واسطے تیار ہو جان دے تے پہمیں یوسف سچے سن تے لوگاں دے دلہ دے اندر گل بہ جانی سی یوسف نے کچھ کیتا تے ہوئے گا ضرور ایویں یوسف نو قید اندر نہیں رکھیا گیا کچھ نہ کچھ تے یوسف دا قصور ہوئے گا جویں ساڑھے معاشرے اندر بھی بندہ لکھ صفائیاں بھی دے دے ہے بندہ او دی بے گناہی ثابت بھی ہو جائے تے لوگ معاف نہیں کر دے لوگ تانے دین تو باز نہیں آندے لوگ گلاں کرن تو باز نہیں آندے حضرت یوسف علیہ السلام نے اپنی پاک دامنی اپنی بے گناہی نو اپنے ملکی صدا تے حکومتی صدا تے ثابت کرن واسطے حکومتی صدا تے تحقیق واسطے حضرت فرماندے نے واپس چلے جا پہلے تحقیق کرو تے پھر واپس آنا ہن تحقیق ہوئی بادشاہ نے انہاں عورتاں نو بھی سد لیا زلیخا نو بھی سد لیا تے ہن بادشاہ کہندا ہے قال ما خطبکن اذ راوت
یوسف عن نفسه بادشاہ سلامت دے دربار اندر یہ ساریاں مصر دیاں غسیناواں کھڑیاں نے زلیخا بھی کھڑی ہے بادشاہ کہ مینوں دسو تواڈا کی معاملہ ہے جدوں تساں ساریاں نے یوسف نو ورگلایا تے کی معاملہ ہویا تسی اپنے خط کٹ لے تے ساریاں دے ساختہ ہو کر کے بولیاں یک زبان ہو کر کے بولیاں فرمایا قلنا حاشا للہ ما علمنا علیہ من سوء کہندیاں نے اللہ دی قسم ہے یوسف اندر کوئی برائی نہیں ہے یوسف سچا یوسف پاک دامن ہے اسی گناہگاراں قصوری ساڈا جدوں ساریاں بولیاں جدوں ساریاں نے اعتراف کر لیا تے پھر زلیخا بھی بول پئی زلیخا نے بھی اپنے جرم دا اعتراف کر لیا فرمایا قالت امرأۃ العزیز الآن حس الحق حس الحق انا راودته عن نفسه وانه لمن الصادقین زلیخا کہندی ہے یوسف سچا ہے میرا ہی قصور ہے میں یوسف نو ورگلایا یوسف دا کوئی قصور نہیں جدو حقیقت سامنے آ گئی ہے سچ ثابت ہو گیا ہے اللہ اکبر اللہ ان بادشاہ سلامت دے سامنے ساری حکومتی مشینری دے سامنے حضرت یوسف علیہ السلام دی پاک دامنی ظاہر ہو گئی تے حضرت یوسف فرماندے نے میں اس واسطے اس تحقیق دا مطالبہ کیتا ہے ذالک لیعلم انی لم اخنہ بالغیبی تاکہ پتہ چل جائے عزیز مصر نو پتہ چل جائے جنہیں منو اپنے گھر اندر رکھیا جنہیں منو لاڑ تے پیار نال جنہیں میریاں پروشاں کیتیاں نے انہوں یقین ہو جائے کہ یوسف نے او دی امانت اندر خیانت نہیں کیتی یوسف نے دی عدم موجودگی اندر خیانت دا مرتکب نہیں ہویا وَأَنَّ اللَّهَ لَا يَغْدِي كَيْدَ الْخَائِنِينَ اللہ خیانت کرن والے آندے مکر و فریب نو اللہ چلن نہیں دیندہ اللہ کدی بھی انہاں دی رہنمائی نہیں کردہ ٹائم تے بڑا ہو گیا ہے تے ادھا ہویا ہے تے ادھی گل باقی ہے یا زندگی یا نصیب یا صحبت باقی اگر اللہ نے موقع عطا کیتا باقی دا واقعہ پھر انشاءاللہ کسی مجلس کے اندر بیان ہوئے گا اللہ دے حضور دعائے اسی جو واقعہ سنیا اور یہ دے اندر جو ساڑے واسطے اسباق موجود نے جو عقیدے دیاں باتاں موجود نے جو رہنمائی موجود ہے اللہ سانو اس رہنمائی نو حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے نو آخر دعوائے الحمدللہ رب العالمین السلام ورحمۃ اللہ وبرکاتہ کیڑے جی کوئی سنا دینا محمد آصف صاحب ماشاءاللہ اے جڑے سون دا انتظام کیتا ہے تے اکثر جمعہ بھی میرے کول پڑھ دے نے تے کوئی نہ کوئی مطالبہ کر دے رہندے نے کہ کوئی نعت سنا دیو نبی پاک دی تے دو چار جملے نعت دے سنو تے پھر انشاءاللہ اس تو بعد دعا ہو جائے گی مولانا حکیم بلال ثاقب صاحب دعا کرواؤ گے ماشاءاللہ نہیں مولانا دا خطاب ہونا ہے اچھا جی ماشاءاللہ صاحب فیصلہ باد پہنچ جائے واہ جی واہ ماشاءاللہ 15 منٹ تک قاری صاحب پہنچ جائے ٹھیک ہو گیا جی انشاءاللہ بھی اے دعا دی درخواست ہے بیماراں واسطے عثمان محمد علی جڑاں والا علیہ بہت زیادہ بیمار انہاں واسطے دعا کرنی ہے اور حاجی صاحب دے چچا جان وفات پا گئے ہیں انہاں واسطے دعا کرنی اللہ انہاں دی مغفرت فرمائے حاجی صاحب دے والدین واسطے بھی مغفرت دی دعا کرنی ہے اللہ تعالیٰ انہاں دی بھی مغفرت فرمائے لو بھی دو چار شعر سنو تو پھر انشاءاللہ حکیم حضرت مولانا حکیم محمد بلال ثاقب صاحب انشاءاللہ انہاں دا خطاب ہوئے گا تو انہاں دے خطاب دے دوران ہی حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب خطیب پاکستان انشاءاللہ تشریف لے آن گے تو پھر انہاں دا خطاب ہوئے گا ایمان وداون لئی ایک نعت سنا دیواں نبی پاک دی نعت سن کے جدہ جدہ ایمان تازہ ہوندہ ہے او تے کہو سبحان اللہ ایمان وداون لئی ایک نعت سنا دیواں
او ساڈا پیر محمد ہے صلی اللہ علیہ وسلم او ساڈا پیر محمد ہے میں گل مکدی مکا دیواں ایمان وداون لئی ایک نعت سنا دیواں ایمان وداون لئی ایک نعت سنا دیواں او ساڈا پیر محمد ہے میں گل مکدی مکا دیواں ایمان وداون لئی عرشاں تو مولا نے سانو دتیاں آوازاں نے عرشاں تو مولا نے سانو دتیاں آوازاں نے او میرے مدنی دی گل من لو میں تواڈی بگڑی بنا دیواں ایمان وداون لئی ایک نعت سنا دیواں او میرا پیر محمد ہے تیرا پیر محمد ہے ساڈا پیر محمد ہے میں گل مکدی مکا دیواں تے او بدتاں والے پاسے نہ جاویں میرے پیر دا راہ چھڈ کے اور رسماں والے پاسے نہ جاویں میرے پیر دا راہ چھڈ کے ایویں رلدا رل جاسے ایویں رلدا رل جاسے میں تینوں نیک صلاح دیواں او ساڈا پیر محمد ہے میں گل مکدی مکا دیواں ایمان وداون لئی ایک نعت سنا دیواں اگلا جملہ بڑا محبت بھریا جملہ تے سن کے محبت نال سبحان اللہ کہہ دینا ہے ایک جان میرے کولے ایک جان میرے کولے تے شالا لکھ جانا ہون تے آقا دیاں قدماں تو ہر جان لٹا دیواں ساڈا پیر محمد ہے میں گل مکدی مکا دیواں ایمان وداون لئی ایک نعت سنا دیواں او ساڈا پیر محمد ہے میں گل مکدی مکا دیواں